بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذین یبیتون لربهم سجدا وقیاما۔ وقال اللہ تبارک وتعالی الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی۔ ایک جاگدا چور جو سامنے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی۔ او ویرو جدوں سارے سو جاندے اکو جاگدائی پروردگار راتی۔ اوتھے جا کے پینی بڑی مشکل، اوتھے عملہ دی سخت پرچول ہووے تے اوتھے کم نہیں یارو سفارشاں دا۔ اوتھے کم نہیں یارو سفارشاں دا، سارا کم اوتھے تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا تے جو جو منہ بولے آ بول ہووے۔ او دے کولو فرشتے آ کی پوچھنا او خزانہ توحید دا جس دے کول ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے جس اللہ دی توفیق خاص نال آج اسی جمعہ دے خطبہ اندر پھر 7 دنوں تو بعد جمع ہویا۔ دعا فرماؤ اللہ میرا اور تساں ساریاں دا جمعہ دے خطبہ اندر اللہ دے گھر اندر جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ قرآن پاک دی جڑی آیت کریمہ بلکہ 2 مختلف آیات دے حصے تلاوت کر چکے ہاں، اس دے ضمن اندر اس دے اردا گرد آج دا خطبہ جمعہ انشاءاللہ ہوئے گا۔ فرائض نو تے ہر بندہ ادا کردہ ہے۔ فرائض کنوں کہندے نے کہ جڑی چیز اللہ رسول والوں اللہ والوں پابند کیتی جائے، جدے
کرن تو بغیر گزارا نہیں۔ مثلاً 5 نمازاں فرائض دے اندر شامل نے۔ 5 نمازاں جب تک بندہ نہیں پڑھتا اس بندے نو اللہ اپنے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحیح معنی اندر امتی نہیں قرار دیتا۔ فجر، زور، عصر، مغرب، عشاء، اس فرائض جڑے نے فجر دیاں، فجر دے 2 فرض، زور دے 4 فرض، عصر دے بھی 4 فرض، مغرب دے 3 فرض اور عشاء دے بھی 4 فرض۔ جے بندہ حالتے سفر دے اندر ہوئے تے اے ہوئی فرائض پھر بدل جاندے نے۔ فجر دے تے 2 ہی پڑھے جان گے، عصر دیاں جڑے 2 رکعتاں 4 نے وہ پھر 2 رکعتاں تبدیل ہون گیاں۔ عصر پھر 2 دی بجائے بندہ مسافر 4 دی بجائے 2 پڑھے گا، اور اسی طرح مغرب دے 3 ہی پڑھے جان گے تے عشاء دے 2۔ یعنی کہ اللہ نے دین دے اندر چھوٹ بھی دیتی ہے، لا اکراہ فی الدین، دین دے اندر کسی قسم دی مشکل نہیں۔ لیکن اسی عرصہ ہو گیا اللہ دے فضل و احسان نال اللہ دی عبادت کردے آئے ہیں، اور دعائے اللہ مرن تک آخری نماز بھی جماعت نال پڑھن دی توفیق عطا فرمائے۔ یقینی بات ہے فرائض تے اسی سارے ہی ادا کرنے، اس تو اگے بھی چلنا چاہیے۔ کچھ بندے نو اضافی اعمال بھی کرنے چاہیے نے، کچھ اضافی عمل بھی بندے نو کرنے چاہیے نے، چونکہ نبی محترم صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا بندے دے اعمال اللہ دے سامنے پیش کیتے جان گے۔ جدو اعمال صالح پیش ہون گے فرائض دی کمی محسوس ہوئے گی، پھر جدو فرض دی کمی ہوئے گی تے اللہ فرمان گے اے میرے فرشتیوں ویکھو تے صحیح بندے دے کوئی نفل بھی پڑھنے کے نہیں، کوئی بندے دیاں تہجداں، کوئی بندے دی شراق دی نماز، کوئی بندے دی چاش دی نماز، کوئی اس طرح دے کو عمل موجود نے، دیکھو صحیح تلاش کرو۔ اللہ دے حکم نال فرشتے پھر تلاش کرنگے، اللہ نو تے سب پتہ ہے، لیکن اللہ نے دلیل قائم کرنے واسطے فرشتیاں نو حکم دیتا ہے۔ فرشتے دیکھنگے، پھر بندے دے نوافل مل جان گے، بندے دیاں تہجد دیاں رکعتاں مل جان گیاں، بندے دے نماز فرضانہ تو بعد بندے دے فرضاں تو بعد نفل مل جان گے، پھر فرض دی کمی اللہ نفلہ نل پوری کر کے تے اللہ بندے نو جنت دا داخلہ عطا فرمائے گا۔ یقینی بات ہے کہ اسی اگر ویکھو نا کو جڑا اللہ دا ولی ہوندہ ہے نا، جڑا اللہ دا پیارا بنتا ہے، کو رب دے ولی نو کو سنگ نہیں لگے ہوندے، کہ جڑا اللہ دا ولی ہوندہ ہے کو لوہے دا نہیں ہوندہ۔ اللہ دی زمین تے سب نالوں پیارے رب دے ولی میرے نبی دے صحابہ اکرام گزرے نے۔ صحابہ اکرام اللہ دے او برگزیدہ اور بزرگ ہستیاں، اللہ دے نیک، اللہ دے نبی تو بعد او شخصیات گزریاں نے جنہاں نو اللہ نے ولی دا سرٹیفکیٹ عطا کیتا ہے۔ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، کتے فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ بے شک صحابہ ہدایت یعنی کہ ولایت دا درجہ اور معیار بندے نو اللہ دی قربت حاصل کر کے ملتا ہے، نہ کہ سر وچ گھٹا پا کے بندہ ولی بندا ہے۔ ساڈے پاکستان دی ولایت دا معیار ہی بڑا عجیب ہو گیا ہے، جڑا لکوں لا دے گڑوں لا دے وہ ادھا ولی ہے، جڑا جناب سارے کپڑے لا دے وہ پورا ولی ہے۔ ساڈی ولایت تے ساڈے ہندوستان پنجابیاں پاکستانیاں دی ہے وے نا، جڑا جناب کو 5 مہینے ناوے نہ اسی انہوں ولی سمجھ لینے ہیں، جڑا کو سر وچ گھٹا پاوے جنہیں خوہ وچ 5 مہینے لتاں لمکائیاں سی گنے ہیں، بڑا پہنچی سرکار ہے، یہ پہنچی ہستی ہے، پہنچیا نہیں ہے جہنم تے گڑے تے پہنچیا تے ان قریب جے اپنے عمال تو باز بریاں تو نہ آیا تے بیڑا گرک ہونا ہے۔ میرے محترم بھائیو، اللہ دے ولیاں دی نیک لوگاں دیاں نشانیاں جو میں تو انہوں جمعے دے اندر دسڑیاں نے، اور پھر ایسے اعمال جڑے فرضاں تو ہٹ کے کیتے جان اور پھر اونا دی عادت پائی جائے، اور عادت اس طرح دی ہوئے کہ مستقل مزاجی ہوئے۔ میرے مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حدیث دے مجموعے اندر صحابہ دیاں زبانہ نے گوائیاں دیتیاں کہ نبی محترم علیہ السلام جدوں تہجد دا وقت ہوندا نا،
تہجد دے وقت مدینہ المنورہ دیاں گلیاں بازاراں اندر نکل جایا کر دے. ویکھو تسی پوچھو گے مولوی صاحب کیوں نکلتے سن اللہ دے نبی تہجد دی نماز دے وقت تہجد دے ٹائم اس وجہ تو نکلیا کرتے سن کہ اللہ دے محبوب پیغمبر صحابہ اکرام تہجد پڑھ دے سن تے صحابہ تہجد دے اندر قرآن پاک دی اس قدر بلند تلاوت ہوندی سی قرآن پاک دی اور تہجد دے ٹائم صحابہ دے کرامی چو قرآن پاک دیاں آوازاں باراں دیاں سن تے نبی پاک اپنے صحابہ دیاں آوازاں سننے واسطے مدینے دیاں گلیاں بازاراں تے جایا کرتے سن. تے آج ویکھو گا ساڑھے پاکستان ساڑھے معاشرے اندر تہجد دے وقت بھی لوکی گانیاں تو باز نہیں آندے, فلماں تے ڈرامیاں تو کنجر خانیاں تو باز نہیں آندے. جڑا وقت اللہ نو منان دا ہوندا ہے اس وقت اندر اسی رج کے اللہ دی نافرمانی کرنے ہاں. اللہ جاندا ہے بساں والے آج جناب ساڈے آ بھرا رکشے والے مان کو نہیں کوئی گل میری دا غصہ نہ کرے اور رکشے والے نو کہہ دو نا بھی گانا گونا بند کر دیو تے او غصہ کر جاندے نے. دسو اے وڈے مومن نے انہاں نے قیامت نو نبی پاک دے ہتھوں حوض کوثر دا پانی پینا ہے. ٹرالیاں تے گانے بساں وچ گانے بساں دے اندر جناب بڑے بڑے سفر کر لو تے فلماں تے ڈرامیاں تو باز نہیں آندے. جے کسے نو کہہ دو تے او کہندے نے تو لے جا پھر تھلے. گل کرم دا مقصد ہے کہ ساڈے دعوے تے جنت لین دے نے ساڑھے دعوے تے محمد عربی دے ہتھوں پانی پین دے نے صلی اللہ علیہ وسلم. لیکن کرتوتاں ساڑیاں او نے نبی علیہ السلام نے 4 درجے بیان کیتے نے. قرآن میں پڑھ لو نا. پہلا درجہ اولون دا جنتیاں دا او اولون نے جڑے جنت دے اندر داخل ہونگے ان دے اندر انبیاء اکرام آنگے. یہ پہلا پراگا جڑا جنت جائے گا. دھیان میرے ول کرے آجے. پہلا پراگا ویگا انبیاء اکرام دا اور پھر اللہ تعالیٰ دے محبوب رسول تے پیغمبران دا ان دے اندر ہی میرے مصطفیٰ بھی جنت دے اندر جان گے. اونا اولون دے اندر ہی جناب آدم علیہ السلام بھی جنت دے اندر داخل کیتے جان گے. اسے گروہ دے اندر ہی جناب موسیٰ تے عیسیٰ یحییٰ تے زکریا حتیٰ کہ آدم تا عیسیٰ تک میرے پیغمبر دی قیادت اندر پھر صحابہ اکرام دے تابعین دی جماعت اے اولون دے اندر داخل کیتی جائے گی. اور دوسرا طبقہ سجے ہتھاں دا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ان دے اندر او لوگ داخل کیتے جان گے جنہاں نو اللہ جنہاں دیاں نیکیاں جنہاں دے نیک اعمال گناہاں تو بڑھ جان گے پھر اللہ تعالیٰ انہاں نو جنت دے اندر داخل کرے گا. یعنی گناہ تھوڑے ہونگے تے نیکیاں زیادہ ہونگیاں. تیسرے نمبر تے او آج مقام آراف والے لوگ ہونگے جڑے جنت دے اندر داخل کیتے جان گے. او مقام آراف ایک جنت تے جہنم تے درمیان ایک جگہ ہے جتھے مقام آراف دی دیوار ہوئے گی. اللہ اونا آراف والے ان اس دیوار اتے بٹھا دوے گا. انہاں دیاں نیکیاں بھی برابر ہونگیاں تے انہاں دے گناہ بھی برابر ہونگے. پھر جنی دیر اللہ دے محبوب پیغمبر فرمان دے رب چاہے گا انہاں نو اس آراف جگہ تے بٹھائی رکھے گا. پھر اللہ اپنے فضل نل اللہ اپنے کرم نل اللہ اپنی محبت نل اللہ تعالیٰ اپنے پیار دے ذریعے انہاں نو جنت دے اندر داخل کرے گا. لیکن یہ نہیں پتا کہ او آراف جگہ تے کتنی دیر بین گے. 1 سال دا عرصہ ہوئے گا یا 100 سال دا عرصہ ہوئے گا یا صدیاں بیت جان گیاں یا مہینے دے برابر عرصہ ہوئے گا. اے اللہ دے محبوب پیغمبر دی حدیث نے فقط انہاں ہی بیان کیتا ہے بھی عرصہ کچھ گزارن گے آراف والے پھر جنت جان گے. اور چوتھے نمبر تے او طبقہ ہوئے گا جنہ دیاں نیکیاں تھوڑیاں ہون گیاں گناہ ود جان گے. پھر اللہ انہاں نو جہنم اندر سٹھے گا. جہنم دے اندر نبی علیہ السلام فرماندے نے اے جل جل کے کوئلے دی مانند ہو جان گے. فقط او جگہ بچے گی جڑی جگہ سجدے دے نشان والی جگہ انہاں دے متھے دی ہوئے گی. فقط او جگہ بچ جائے گی او نہیں سڑے گی. میرے محبوب نے فرمایا پھر اللہ اپنی رحمت نال انہاں نو جہنم وچوں کڈ کے تے انہاں نو آب شفا نال پانی دے نال دو کے غسل کرا کے انہاں نو جنت داخل کرے گا. تے جان دیو جدو جنت داخل کرے گا نبی علیہ السلام دی حدیث مطابق کم از کم اور محدثین نے بھی اور آج دے تجزیے دے مطابق جنت دا دروازہ اینا چوڑا ہونا میں
کہ 7 لاکھ بندہ ایک قدم دے نال داخل ہو جائے گا. سبحان اللہ. 7 لاکھ بندہ یک لخت جنت داخل ہوئے گا. اور جدو آخری جہنمی نکل کے جدو جنت جائے گا او دا مکالمہ اللہ دے محبوب پیغمبر حضرت عبداللہ رضی اللہ تعالی حدیث دی روایت نقل کیتا ہے. بندہ ایک جہنمی سڑدا پیا, اگے بھی میں تانوں واقعہ سنایا, سڑدا پیا تے اللہ فرماندے نے او جہنم وچ اور بھی بڑے نے, تو بڑا روڑا پایا, کی گل خیر ہے؟ کہندا اللہ جہنم دے عذاب بڑے ڈاڈے نے, یا اللہ جہنم دی اگ بڑی سخت ہے. تے اللہ فرماندے نے تو کی چاہنا ہے؟ اللہ بھی انہوں جنت دین دا ارادہ فرما چکے نے, لیکن اپنے بندے دا نا لاڈ ویکھ رہے نے. تے اللہ فرماندے نے ہن تو کی چاہنا ہے؟ کہندا یا اللہ ایتھوں کڈ کے تے مینوں جہنم دے کنارے تے بہا دے, تے اگے میں تیرے کول کچھ نہیں منگاں گا, سوال نہیں کراں گا. اللہ فرماندے نے جے تو جہنم دے کنارے تے بیٹھ گیا تے جے اگے سوال کیتا تے پھر کہندا سونے ربا پکا وعدہ اس تو اگے نہیں منگدا. فرمایا جا جہنم دے کنارے تے بیٹھ جا. حدیث آندی ہے بندہ اس کنارے تے بیٹھے گا, سامنے ایک چشمہ چل رہا ہے, نیچے چشمہ ہے, اوپر سائے دار درخت ہے. تے کہے گا یا اللہ جے تو غصہ نہ کرے تے میں درخت دی چھاؤں دے نیچے چلا جا. اللہ فرماندے نے وعدہ تو یاد کر, تو تے کہیا سی میں تے سوال ہی نہیں کراں گا, تے پھر بھی سوال ہے, بنی آدم تو کر چکے ہیں. یا اللہ اس درخت دے نیچے پہنچا دے, پھر کچھ نہیں منگاں گا. اللہ فرماندے نے جا چر جا, اور رحمت ہے نا جدو جوش وچ آ گئی تے ساڈے ورگے گناہگار بھی انشاءاللہ جان گے. نبی السلام فرماندے نے وہ درخت دے نیچے جا کے بیٹھے گا تے سامنے نظر مارے گا تے سامنے او دے نال وی پیارا جہا درخت, سائے دار درخت, نیچے چشمہ چل رہا ہے, نظر آئے گا تے کہندا ہے یا اللہ جے کمیں غصہ نہ کرے تے یا اللہ او درخت دی دوسری چھاؤں دے نیچے بھیج دے تے میں تیرے نال ہن پکا وعدہ کرنا اوتھے بھیج چھڑ, پھر کچھ نہیں منگاں گا. اللہ فرماندے نے تو تے آکھیا سی میں سوال نہیں کراں گا, ہن پھر وعدہ خلافی کیتی ہے بنی آدم. کہندا یا اللہ آخری بار ہی اوتھے بھیج دے, پھر کچھ نہیں منگاں گا, سوال نہیں کراں گا. حدیث ہے میرے محبوب پیغمبر دی, جدو دوسرے درخت دی چھاؤں دے نیچے پہنچے گا سامنے نظر مارے گا ایک درخت پیارا ہور نظر آئے گا, تیسری جگہ تھے ناڑی اللہ انہوں جنت دا دروازہ بھی دکھا دے گا. کہندا یا اللہ تیری رحمت بڑی وسیع ہے, اللہ جے غصہ نہ کرے تے میرے محبوب پیغمبر فرماندے نے اللہ اپنے بندے دی اس جناب اس فعل تو اللہ مسکرا پین گے, اللہ دی ذات ہنس پوے گی, میرا رب مسکرائے گا. اللہ دا اپنے بندے دا مکالمہ دیکھ کے, یہ بندے دا مکالمہ اپنے رب نال ڈائریکٹ چل رہا ہے, ڈائریکٹ. دعا کرو اللہ پاک سانو سارے انو صحیح موسم تے سمے اندر رب نال پیار نال گلاں کرن دی توفیق عطا فرمائے. کہندا ہے یا اللہ جے غصہ نہ کریں, یا اللہ جے غضب نہ ہوئے تے میں او جنت دا دروازہ تے درخت تے قریب نہ چلا جا. اللہ فرماتے نے بار بار اما میں بار بار وعدہ خلافیاں کرنا ہے. کہندا اللہ سنیا اوتھے بھیج دے جنت دے دروازے اگے, پھر میں سوال نہیں کراں گا. تے میرے محبوب پیغمبر فرماندے نے اللہ نے جنت دے دروازے اگے نو بھیج دیتا ہے تے ہن جنت دے دروازے اگے جا کے بیٹھا ہے. ہن اندروں جنتیاں دے گلاں کرن دی, جنتیاں دی گفتگو دی آواز آ رہی ہے تے صبر نہیں کر سکیا. کہندا یا اللہ جے آنکھیں تے میں جنت دے اندر ہی نہ بڑھ جا. تے اللہ فرماندے نے او میرے بندے تو بار بار کیا ہے جا آخری باری جا جنت دے اندر چلا جا. تے میرے محبوب پیغمبر فرماندے نے اوتھے ماحول اللہ نے جدا جنت دے بناتا ہے کہ انہوں دنیا ہی دنیا نظر آ رہی ہے, اوتھے تے تیر رکھن نو جگہ نہیں, یعنی منظر اللہ نے جدا بنایا نا. تے کہندا یا اللہ ایتھے تے اینی دنیا ہے تے میں کتے رہنا ہے. اللہ فرماندے نے او کمڑیا انسانا پہلے نمبر تے اللہ تعالی فرماندے نے جا جنت دے اندر چلا جا. کہندا یا اللہ ایتھے تے انی دنیا ہے تے میں کتے رہنا ہے. اللہ فرماندے نے او بندیا گل سن, جنہ زمین تے اسمان دا دنیا تے فاصلہ سی, جے میں تینوں اینی کو جگہ جنت وچ دے دیاں تے راضی ہے. تے اے کہندا ہے یا اللہ میں گناہگار جیا بندہ, اللہ میں کمزور جیا بندہ, اللہ میں غلطیاں دا پتلا
تو جہانا دا رب ہو کے تے میرے ورگے گناہگار نال مذاق پیا کرنا ہے۔ تے میرے پیغمبر صحابی حضرت عبداللہ بن مسعود بھی ایتھے مسکرا پہ، میرے پیغمبر بھی مسکرا پہ۔ حضرت صحابی نو پوچھیا جناب تسی کیوں مسکرائے جے؟ آخے نبی پاک نو حدیث بیان کر دیا میں مسکران دیا ویکھے آئے تے نبی پاک کیوں مسکرائے؟ اللہ دے نبی فرماندے نے بندہ اپنی جدوں ایک گل سنائے گا کہ اللہ تم جہانا دا رب ہو کے تے میرے ورگے گناہگار نال مذاق پیا کرنا ہے تے نبی پاک فرماندے نے اللہ اس بندے دی اس بات تے مسکرا پوے گا، میرا رب مسکرا پوے گا۔ اللہ فرمان گے چلے آ انسانا اوے بنی آدم میں تیرے نال مذاق نہیں کردا، کہندا یا اللہ اگے میں ریڑ کھوڑ کے میں تے جنت دے اندر اگے بڑا اوکھا پہنچیا وا، تو پلا مینوں انی جنت کتھے جنت دے اندر جگہ دینی ہے؟ اللہ فرمان گے جا جا میرے بندے جنہ زمین تے اسمان دا فاصلہ ہے تے میں وعدہ کر چکیا میں تینوں انی جگہ جنت تے دواں گا، جائے تے نالوں 10 گنا زیادہ ہور میں تینوں جنت دے اندر جگہ دے دیتی ہے۔ سونو دنیا اندر نیک عمال کیتے ہون گے تے جدا سما بنے گا، دعا کرو اللہ پاک سانو پہلیاں لوکاں میں جنت دے اندر داخل فرمائے۔ قرآن پاک دی آیت فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ فرمایا لوگو جڑے میرے بندے نے جڑے میرے پیارے مخلص بندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، میرے بندے زمین دے اتے بڑے جناب نرمی دے نال بڑے پیار دے نال تے بڑے آہستہ آہستہ انداز نال قدم پٹ کے چل دے نے۔ فرمایا جڑے میرے بندے ہوندے نے وہ میری زمین تے تکبر نال پیر مار مار کے نہیں چل دے۔ اللہ جاندہ کئی بندے ویکھن دے نے، کئی بندے ویکھن دے اندر آئے نے زمین تے ٹر دے نے، اینا تکبرانہ چال چل دے نے، اینی تکبر والی چال چل دے نے کہ زمین دے اتے جناب آکڑ آکڑ کے سنداب نہ ٹرن گے کہ سامنے والا بندہ بھی گھرانو پریشان ہو جائے گا۔ اے تے بندہ ہی نہیں بندے پلا انج چل دے نے جویں چل دے۔ فرمایا میرے نیک بندے آہستہ آہستہ نرم نرم قدم رکھ کے زمین تے چل دے نے۔ تے اگے فرمایا جڑے میرے پیارے بندے ہوندے نے انہاں دی دوسری صفت کی ہے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ تے انہاں دا کسے جاہل گروہ دے نال جدوں کو واسطہ پہ جاندا ہے، جدوں جاہل لوگاں نال انہاں دا واسطہ پہ جاندا تے جاہلاں دے نال بحث نہیں کردے۔ کئی ساڑے پرائے میں جناب سر تے دماغ لڑائی جان گے، اگلے بندے نو یقین جانو دین بھی سمجھانا ہستے بھی اگلا بندے نو اگلے نو بھی تے عقل ہوئے نا۔ کئی سوال تے سوال ماری جان گے، سوال تے مولوی دا امتحان لئی جان گے۔ سوال کرنا سنت ہے، سوال کرنا میرے پیغمبر نے فرمایا جے نہ پتا ہوئے تے فاسالو اہل ذکری پوچھ لو جے نہیں تو انو علم تے اہل علم نو پوچھ لو۔ لیکن میرے پیغمبر فرماندے نے بہتے بے مقصد سوال بھی بندے نو برباد کر دیندے نے۔ تے کئی اگو جاہلاں نال واہ پہ جائے، کئی قرآن دی گل مندے نہیں، کئی تے قرآن دیاں گلاں تے آیاتاں نو رد کیتی جان گے، کئی تے ایسے جاہل ویکھے نے جنہاں دے سامنے صحیح حدیث سناوو تے او حدیث نو کہندے نے میں نہیں مندا میرے امام دی گل ہے، میں نہیں مندا میرے مرشد تے میرے پیر دی گل ہے۔ کئی تے جناب انج دے جاہل نے حدیث دے سامنے اہمیت دیندے نے اپنے پیر دی گل نو، کئی تے جناب انج دے جاہل نے جڑے پیغمبر دے فرمان دے سامنے اپنے جناب ولیاں دیاں گلاں نو جناب اہمیت دیندے نے۔ آو اللہ دے قرآن نے تیسرے نمبر تے فرمایا جڑے میرے ولی ہوندے نے فرمایا والذین، سبحان اللہ، قرآن کدی پڑھیا جائے اللہ جاندہ قرآن پڑھیا جائے تے بندے نو ہدایت مل دی ہے۔ ہیران جے دی کہانی نہ پڑھی جائے
بندے دی اگلی بھی جاندی رہندی ہے اللہ جاندا ہے بندہ قرآن دے لاگے ہوندا ہے تے بندے دا سینہ روشن ہو جاندا ہے سبحان اللہ فرمایا جڑے میرے ولی ہوندے نے انہاں دی تیسری صفت کی ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما سبحان اللہ فرمایا میرے ولی جڑے ہوندے نے انہاں دی ایک وڈی صفت ہے اور رات دے وقت یبیتون لربہم سجدا وقیاما جڑے میرے پیارے مخلص بندے ہوندے نے وہ میری بارگاہ دے اندر قیام بھی کردے نے تے سجدے بھی کردے نے جدو پوری آدمیت ستی ہوندی ہے اے میرا نیک بندہ وضو کردہ ہے تے مسلے تے آ جاندا ہے اے دی امی بھی سو گئی ہے اے دا ابو بھی سو گیا ہے دیاں بیٹیاں بھی سو گئیاں نے اے مسجد دے اندر یا گھر دے اندر کسے نکر اندر لگ کے تے جناب اللہ دی یاد دے اندر اللہ دے کھیڑے پہ جاندہ ہے یعنی تہجد دی نماز پڑھدا ہے اور پھر اللہ نے سورہ سجدہ اندر دوسرے نمبر تے فرمایا تاتا جافا جنوبہم عن المضاج یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون فرمایا جڑے میرے ولی ہوندے نے انہاں دیاں کروٹاں بستریاں تو الگ گزردیاں نے پر اس بستریاں تو الگ ہو جاندے نے جدوں تہجد دا وقت شروع ہو جاندا ہے پھر اپنے رب وال خوف تے تمے دے نال خوف دی وجہ تو تے ڈر دی وجہ تو جھک جاندے نے اور پھر کی کردے نے فرمایا وطمع بھی رکھ دے نے لالچ بھی رکھ دے نے اللہ دا پیار مل جائے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنفِقُونَ فرمایا پھر میرے ولی خرچ بھی کر دے نے میرے ولی خرچ کر دے نے بخیلی تے کنجوسی نہیں کر دے مِمَّا رَزَقْنَاهُمْ يُنفِقُونَ فرمایا جو مال جو رزق جو دولت میں اپنے بندے نو دیتی ہے میرا بندہ میرے رستے اندر خرچ بھی کردہ ہے اللہ جاندہ ہے اج الی لگ جاندی ہے پیسیاں نو زکاة بندے اللہ دے رستے اندر نہیں دیندے یقین جانو ساڑھے پاکستان دے بلکہ پوری دنیا دے مسلمانہ دا ایسا حصہ موجود ہے جڑے بندے مسلمان لا الہ الا اللہ بھی پڑھ دینے تے زکاة دیندے ہی کوئی نہیں زکاة نہیں دیندے مسلمان بھی نے لا الہ الا اللہ دے پابند بھی اپنے آپ نو سمجھتے نے تے بڑا حاجی تے بڑا چودھری تے بڑا مومن بھی سمجھتے نے لیکن زکاة دیندے ہی کوئی نہیں یاد رکھیے جڑا میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دے ایک رکن دا بھی انکاری ہے وہ مسلمان رہ جاندہ وہ مسلمان ہوندہ جڑا بندہ زکاة نہیں دیندہ تہجد پڑھی جاوے فجر پڑھی جاوے زور اثر مغرب عشاء ساریاں نمازاں پڑھی جاوے یقین جانو جڑا زکاة دا تارک ہے اس بندے نو ذہن اندر گل پھر بٹھا لینی چاہی دی اللہ نو اے دیاں نمازاں دی بھی لوڑ کوئی نہیں جڑا بندہ زکاة نہیں دیندہ ایسے بندے مسلمان نے جڑ پھر جناب نبی پاک نے فرمایا جدو قوم زکاة دینا چھڑ دوے گی تے اللہ بے موسمیاں بارشاں پان لگ پوے گا بے موسمیاں بارشاں آندیاں پئیاں نے کہ نہیں آندیاں پئیاں یقین جانو ایس موسم دے اندر ساڑھا جناب عجیب ہی سما بنے آمدہ سی لیکن بے موسمیاں بارشاں پھر ایک دوسری حدیث سے مطابق میرے نبی دی بنے ماجہ دی حدیث ہے جڑا بندہ زکاة نہیں دیندہ اللہ پاک انہاں دا پانی بند کر دیندہ ہے یقین جانو آج میرے توڑے ملک اندر انجی ہویا ہے دریا سکے پہنے نیران سکیاں پئیاں نے پانی لین واسطے جناب 500 فٹ نیچے بور کرنا پیندا ہے بور والے پیندے نے پانی ہور نیچے چلا گیا ہے آقا جزیہ نگار کہندے نے 2003 وچ بندے نو پانی لبنا ہی کوئی نہیں کی خندہ پہ آئے سونیو آج زکاة مسلمان دینی شروع کر دے منتے اللہ وبال تے عذابات تو اللہ بندیاں نو ازمیشاں تو باہر کر دبے فرمایا مومنو
وہ نے جڑے زکات دیندے نے، مومن وہ نے جڑا جڑے صدقہ کردے نے، مومن وہ نے جڑے اللہ دے راہ دے اندر جناب خرچ کرن والے ہوندے نے۔ تیسرے نمبر تے اللہ فرماندے نے، فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ اللہ فرماندے نے جڑے میرے نیک بندے نے قیامت نو انہاں نو خوف ہوئے گا۔ نیک بندے جڑے قیامت والے دن اللہ دے سامنے پیش ہون گے، اللہ پاک انہاں نو قیامت والے دن اللہ فرماندے نے میں جنتاں دواں گا، انہاں نو ڈرا نہیں ہوئے گا، انہاں نو کسے قسم دا کوئی خطرہ نہیں ہوئے گا۔ آؤ آؤ دعا کرو اللہ پاک سانو فرضاں دے نال اللہ نفلی عبادت کرن دی بھی توفیق نصیب فرمائے۔ آؤ میں حدیث پیش کراں روایت جامعہ ترمذی دے اندر کتاب الصلاۃ دے اندر جڑی میں حدیث پڑھن لگا، دعا کرو اللہ انجی سانو نمازاں دے اندر کرم دی توفیق عطا فرمائے۔ حضرت ام حبیبہ ام المؤمنین رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں نے، میں اپنے نبی کو سنیا من صلی فی یوم او لیلۃ اثنتا عشرۃ رکعتن، میرے پیغمبر اثنا عشرۃ رکعتن، میرے محبوب پیغمبر نے فرمایا اوے لوگو جڑا دن رات دے اندر 12 رکعتاں پڑھدا ہے، کنیاں رکعتاں 12 رکعتاں، میرے پیغمبر فرماندے نے جڑا 12 رکعتاں دو یعنی جو میرے پیغمبر نے فرمایا جڑا 12 رکعات نفل ادا کردا ہے اللہ دے واسطے جنت دے اندر محل بنا دیندے نے۔ وہ 12 رکعتاں کیڑیاں نے؟ میرے محبوب پیغمبر نے فرمایا زور تو پہلا 4 رکعتاں، زور تو بعد 2 رکعتاں، مغرب تو بعد جناب 2 رکعت، عشاء تو بعد پھر 2 رکعت، فجر تو پہلا 2 رکعت۔ میرے محبوب پیغمبر نے 12 دی تعداد گنائیے۔ میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ 12 رکعتاں پڑھدا ہے نا زور تو پہلا تے اس تو بعد زور تو بعد 2 رکعتاں، اگے پھر نماز آگئی۔ میرے محبوب پیغمبر نے فرمایا جڑا مغرب تو بعد 2 رکعتاں پڑھدا ہے، جڑا بندہ عشاء تو بعد 2 رکعتاں پڑھدا ہے، جڑا بندہ فجر تو پہلا 2 رکعتاں پڑھدا ہے، انہاں دی تعداد 12 ہو گئی ہے۔ میرے نبی نے فرمایا اللہ پاک دے واسطے جنت اندر بہترین مقام تعمیر کر دیندے نے۔ اے وے نفلی نماز کہ یقین جانو کئی تے فرض ہی بڑے اوکھے پڑھدے نے، نفل پڑھنی تو دور دی گل ہے، فرض اللہ اینی چھیتی لگی ہوندی ہے نماز۔ اوے نماز آ کے جناب شٹر تھلے کیتا، ساڈے پرا جناب آ کے نماز پڑھ دے نے تے شٹر تھلے کیتا، فٹافٹ نماز پڑھی، فٹافٹ آئے۔ نماز دا بھی کوئی مزہ نہ رہا، کوئی سکون نہ رہا، کوئی خشوع نہ رہا۔ اوے سونیا جے آئی گیا میں مسجد دے اندر چاج نال صحیح طریقے نفل بھی پڑھ، سنتا بھی پڑھ، فرض بھی پڑھ۔ میرے محبوب جڑے نفل نہیں پڑھ دے، جڑے سنتا نہیں پڑھ دے تے کئی تے جناب فجر دیاں 2 پڑھیاں تے گئے، جناب زور دیاں آگے 4 فرض آئے، جناب 4 رکعتاں پڑھیاں تے گئے، نفل پڑھ دے نے نہ سنتا پڑھ دے نے۔ او اس عمال تو اس جناب نیکی تو پیچھے ہو جاندے نے۔ اور اگلی حدیث سنو، میرے پیغمبر دی زوجہ محترمہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے رکعت الفجر خیر من الدنیا وما فیہا، روایت میرے پیغمبر دی سنن نسائی اندر جناب صحیح البخاری اندر میرے پیغمبر دی زوجہ محترمہ فرماندیاں نے میرے پیغمبر نے فرمایا فجر دیاں جڑیاں 2 سنتاں نے پچھلے سال بھی میں حدیث سنائی ہے، میرے پیغمبر نے فرمایا مینوں ان دنیا دے لاکھ قیمتی نہیں ہے نہ مال قیمتی نہیں، انج کہہ لو میرے پیغمبر فرماندے نے دنیا تو لے کے آسمان تک، آسمان تو لے کے نیچے زمین تک ایمنی کوئی چیز قیمتی نہیں جنیاں میں محمد نو فجر دیاں 2 سنتاں قیمتی نے۔
جنیاں فجر دیاں دو سنتاں قیمتی نے اللہ جاندا سی سونے مگر لگ کے اپنی نماز ضائع کر دینے اپنے کاروبار پیچھے لگ کے اپنیاں نمازاں ضائع کرنے اگے سنو میرے پیغمبر دی زوجہ محترمہ حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں اپنے نبی دی زبان وچوں سنیا ہے یہ روایت ہوندی ہے سنن نبی داؤد کتاب الصلاۃ دے اندر نبی پاک نے فرمایا جڑا بندہ زور تو پہلا 4 رکعتاں پڑھدا ہے کنیاں رکعتاں تے پھر میرے محبوب پیغمبر فرماندے نے زور تو بعد بھی 4 رکعتاں پڑھدا ہے زور تو پہلا بھی 4 پڑھدا ہے تے زور تو بعد بھی 4 دی حفاظت کردا ہے میرے پیغمبر فرماندے نے زور تو پہلا تے بعد دے اندر 4 پڑھن والے اتے اللہ جہنم نو حرام کر دیندا ہے اے جے نفل دی برکت اے جے اضافی مال اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون رب دا ولی ایویں نہیں بنیا جاندا اللہ دے سامنے ڈگ ڈگ کے بنیا جاندا ہے میرے نبی فرماندے نے جڑا چاہندا ہے میں رب دا پیارا بن جاواں او سجدے بہتے کریا کرے واسجد وقت رب میرے پیغمبر فرماندے نے سجدے کرو تے رب دے نیڑے ہو جاؤ گے سبحان اللہ رب دا پیار ڈگ کے جھک کے ملدا جے اللہ دا پیار ڈگ کے ملدا جے اللہ دا پیار سنتا اندر ہے اللہ دا پیار رکوع اندر ہے اللہ دا پیار سجدیاں دے اندر ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی فرماندے نے اگلی حدیث سنیے میرے پیغمبر نے فرمایا عبداللہ بن عمر فرماندے نے میں اللہ دے نبی کو حدیث سنیے اللہ اس بندے تے رحم کرے اللہ اس بندے تے اپنا فضل کرے اللہ اپنا رحم تے فضل و کرم دی بارش کرے جڑا بندہ عصر تو پہلا 4 رکعتاں پڑھدا ہے فرمایا اللہ دے تے فضل کرے کرم کرے رب دے تے فضل کردا جے کرم کردا ہے تے کئی بھرا ساڈی روٹین ہے کہ اسی آندے ہی 2-3 منٹ جدوں جناب جماعت دے وچ باقی ہوندے نے فٹافٹ دوا دب جناب دکان بند کیتی یا گھر کاروبار گھر دا معاملہ سمیٹیا تے اسی ویکھدے رہنے ہلے 15 منٹ باقی نے ہلے 15 منٹ اذان ہو گئی ہے تے اذان تو بعد ہلے مولویاں نے 15 منٹ بعد مصلی تے ہونا ہے چلو 15 منٹ بھی گھر لنگ جانا لیکن جڑے بندے اللہ والے ہوندے نے او اذاناں تو پہلا ہی مسجد تے پہنچے ہوندے نے تے میرے نبی فرماندے نے او 7 بندیاں نو اللہ اپنے عرش دا سایہ دے گا انہاں وچ ایک اے وی بندہ ہوئے گا جنوں فجر تو بعد زور دی تانگ ہوئے گی زور تو بعد عصر دے انتظار اندر ہوئے گا فرمایا جنوں اللہ دے گھر مسجداں نال پیار ہے نا پیار کئی تے جان چھڑان آندے نے کئی امی نو وکھان تے ابے نو وکھان کئی بھراواں نو وکھان تے یاراں نو وکھان ہاں میں نماز تاں پڑھن چلا میرا بیلی مسجد تے چلا ہے میرا بھرا مسجد تے چلا ہے تے میں تاں مسجد تے چلا نا میرے سونےو کسے نو وکھان واسطے نماز نہیں پڑھنی رب کولوں ثواب لین واسطے نماز پڑھنی ہے دعا کرو اے وی فجر عصر تو پہلا 4 رکعتاں اللہ پڑھن دی توفیق عطا فرمائے اگے سنو میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث اور ایسی عظیم حدیث ہے ایک بی بی ہے ایک بندہ ہے تے نہ دعا دی گل ہے ایک خامد ہے ایک او دی گھر والی ہے تے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ رحم فرمائے اس بی بی تے اللہ رحم فرمائے اس بندے تے جڑی رات دے وقت اٹھ دیئے جڑی اٹھ دی اللہ واسطے اٹھ دیئے 8 نفل ادا کرن واسطے تہجد پڑھن واسطے اٹھ دیئے میرے نبی فرماندے نے اللہ رحم کرے اس بندے تے جڑا بندہ 8 رکعات پڑھن واسطے اٹھ دے یعنی تہجد دی نماز پڑھن واسطے اٹھ دے میرے نبی نے فرمایا پھر اللہ انہاں
دوواں تے رحم فرمائے او بڑے عظیم خامد بیوی نے اپنی خامد تے خامد اپنی بیوی نو بیدار کردا فجر دی نماز واسطے او نہیں اٹھ دی پیار نال پانی لیوندا اے اے حدیث نبی پاک دی فرمایا خامد اپنی بیوی نو فجر واسطے تہجد واسطے اٹھاندا اے اگر او بیوی نہ اٹھے تے جناب پیار نال پانی دا چھڑکدا اودے منہ تے میرے محبوب پیغمبر فرماندے نے پھر فجر دونوں اٹھ کے پڑھن لگ پیندے نے پھر بی بی خامد سویا ہویا تے اپنے خامد نو اٹھان دیئے خامد نہیں اٹھدا پانی لے آ کے منہ تے چھینٹے مار دیئے میرے پیغمبر فرماندے نے اے بڑا عظیم جوڑا ہے جڑا جوڑا ایک دوجے نو تہجد واسطے اٹھاندا ہے تہجد واسطے گالاں تے ایک دوجے نو جناب خامد بیوی بڑیاں کٹ لیندے نے خامد بیوی دے گلے بیوی اپنے خامد نو برباد کیتی جائے گی محلے دیاں بیبیاں دے سامنے اپنے خامد نو پنڈی جائے گی خامد اور جناب اپنے یاراں وچ اپنی بیوی دے گلے شکوے کیتی جان گے اینا گلیاں شکواں تو میرے بھراؤ ساتھیو صاحب بچنا ہے جڑا کام کرنا ہے وہ کرنا ہے انشاءاللہ انہوں اٹھاو گے اپنیاں بیویاں نو کہیں اگر کوٹ پینی ہے جے بیوی نو اٹھایا تے انہیں کو مارنا ہے یقین جانو یہ بڑا چنگا عمل جے یہ چنگا عمل ہے تہجد واسطے انشاءاللہ اپنے گھر والےاں نو اٹھانا ہے انشاءاللہ اٹھانا ہے تے بیبیو تسی بھی میریو پہنو تسی بھی تھوڑا کو ہاتھ تھوڑا رکھیا کرو تسی گالاں دے پھٹکار اپنے خامداں نو دے دیاں دے دعائیں نہ کریا کرو بار بچارا سارا دن محنت مزدوری کر کے ہوندا تے اوندیاں نال گلے اوندیاں نال شکوے اوندیاں نال تو میرے گھر دا چھڈیا ہی ککھ نہیں تو میرا بیڑا گرک کر دیتا نکھتیا تیرے گھروں میں کدی سکون ہی نہیں پایا تیرا کھانا خراب تیرا بیڑا انج ساڈیاں ماواں بھੈਣਾں اوندیاں نال اپنے خامداں نو سلامیاں دیندیاں نے دعا کرو اللہ پاک اس گندے عمال تو بچا لبے خامد بھی سکون نہ رہے گا بیوی اچھا جدو خامد بیوی کٹھے نماز تہجد پڑھنگے پیار آوے گا کہ نہیں آئے گا نا جدو کٹھے کھڑے ہو گئے نماز پڑھنگے اگر پیار نہیں ہوئی تو اللہ پیار پیدا کر دے گا دعا کرو اللہ پاک انج دے اعمال دے اندر پہلا اللہ فرسٹ پوزیشن لین دی توفیق دے آمین ثم آمین اگے میں حدیث جامعہ ترمذی دی پڑھن لگا میرے اور تساں دے محبوب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں تہجد پڑھیا کرو لوگوں تہجد دی نماز پڑھیا کرو تہجداں دے پابند ہو جاؤ قیام اللیل پڑھیا کرو قیام اللیل دے اندر رویا کرو نماز رات دی پڑھیا کرو اے دا فائدہ کی ہوئے گا میرے نبی فرماتے نے جڑا بندہ رات دا قیام کردا ہے اس رات دے قیام دی وجہ تو بندہ اللہ دے نیڑے ہو جاندا ہے بندہ رات دا قیام کردا ہے بندہ رات دے قیام دی وجہ تو برائیاں دا خاتمہ ہو جاندا ہے بندہ رات دا قیام کردا ہے بندہ گناہاں تو دور ہو جاندا ہے رات دے قیام دی وجہ تو میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ تہجد دی نماز نفل نماز پڑھدا ہے اللہ پاک اس بندے نو بن منگیاں دے دیندا ہے اللہ جاندا کدی تہجد دے وقت اٹھو تے صحیح بڑا ہی مزہ جے تہجد دے اندر پچھلی راتی جڑا بھی اٹھ پیندا ہے اللہ جاندا ہے انہوں فجر تے زور عصر تے مغرب عشاء دے نال ایک نواں ہی مزہ لگ جاندا ہے تہجد مانگ رب کو تہجد اندر تیاں پتر مانگ رب دے کو تہجد وڑے اٹھ کے اپنے کاروبار دی کامیابی مانگنا اپنی صحت چاہی دیا تہجد دے وقت اٹھیا کر اپنی پریشانی دا حل چاہنا تہجد پڑھ دکھاں دا علاج چاہنا تہجد پڑھ پریشانیاں دا حل چاہنا تہجد دی نماز پڑھ اوے سونیا شوگر تے دمے تے ٹی پی دا علاج چاہنا تہجد دی نماز
نماز پڑھیا کر۔ میرے محبوب پیغمبر نے فرمایا اللہ بن منگیاں دیندا رات دی نماز پڑھن والے نو۔ اور پھر پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث نو سامنے رکھو۔ امام احمد بن حنبل دا واقعہ تانوں میں سنان لگا وا۔ اوے سونےو محدثین وی تہجد دے پابند، صحابہ کرام بھی تہجد دے پابند، ائمہ کرام بھی تہجد دے پابند، امام بخاری بھی تہجد دے پابند، امام مسلم بھی تہجد دے پابند، امام جناب نافع بھی تہجد دے پابند، امام ترمذی بھی تہجد دے پابند۔ ہر ایک ائمہ دے وچوں ایک ایک فرد حدیث لکھن والا۔ اوے سونےو نیک لوگاں دی صف دے اندر جن نے اللہ دے نبی گزرے، جن نے جناب ولی گزرے، جن نے صحابہ کرام گزرے، جن نے تبع تابعین گزرے، سارے رات دی نماز دے پابند سن۔ حضرت امام احمد بن حنبل کو ایک مہمان آ گیا، مہمان نو رات سلایا، کول تھوڑا جہا پانی رکھ دیتا ہے وضو واسطے۔ امام صاحب جدوں آئے نے فجر دے وقت انہوں اٹھان واسطے امام صاحب آئے نے، اپنے مہمان تے پرونے نو ویکھیا کیے پانی اونج دا اونج ہی پیا، انہیں پانی رات نو استعمال ہی نہیں کیتا۔ امام احمد بن حنبل آ کے فرماندے نے اللہ دے بندے تو پانی نو ہاتھ تک نہیں لایا، یعنی تو وضو نہیں کیتا، تو تہجد نہیں پڑھی، تے میں تے دیکھیا بھی سنیا ہے، میں تے اس گل دا گواہ بھی ہاں۔ آپ فرمان لگے میرے علم دے اندر ایسا ہے کوئی بھی اللہ دا ولی، اللہ دا پیارا ایسا نہیں گزریا جن نے رات دی نماز چھڑی ہوئے تے تو پڑھی کوئی نہیں، تو پڑھی کوئی نہیں۔ تو میرے گھر دا بھی مہمان ہے، میں تیرا بےزتی نال تیرا غصے نو بےزتی نال کڈن نہیں لگا، لیکن سونیا تہجد دا پابند ہو جا۔ تے کئی کہندے نے تہجد دے وقت سونیو نیند بڑی آئی ہوندی، ایک کہندا میں تہجد پڑھ لینا میرے کول فجر نہیں پڑھی جاندی۔ ایک بھائی نے مینوں پوچھا تہجد پڑھ لینا فجر نہیں پڑھی جاندی۔ ساڈے جماعت دے خطیب مولانا منظور احمد صاحب دعا کرو اللہ زندگی دراز فرمائے، وہ فرماندے نے بھی تہجد پڑھ لینا فجر نہیں پڑھی جاندی، تے نسخہ میں دس دینا عمل تو کر لے۔ پھر انہاں دا جشیلا انداز ہے، فرماندے نے تہجد پڑھ کے فجر تک کان پھڑ لیا کر، آپ پڑھی جاوے گی۔ آندا فجر تو بعد پہلا تہجد تو بعد نیند آ جاندی، دعا کرو اللہ فجر تہجد ساریاں نمازاں ٹائم تے پڑھن دی توفیق عطا فرمائے۔ حاجی عبدالقیوم صاحب و دیگر میں کہنا یقین جانو ایک ساڑی تہجد کمیٹی بننی چاہی دی۔ تہجد کمیٹی کوئی دکھاوے واسطے تے کوئی نماز نہیں پڑھدا، دکھاوا تے کسے نو آپا نہیں نہ کرنا، دکھانا رب نو ہے، کنو دکھانا ہے۔ سونےو اپنیاں نمازاں رب دے سامنے پیش کرنیاں نے۔ اگے سنو میرے پیغمبر دی اگلی حدیث سنو، آپ نے فرمایا لوگو جدوں بندہ رات نو نیند کردا ہے سوندیاں نال ہی شیطان بندے تے حاضر ہو جاندا ہے۔ اے پکا وے جمدیاں مردیاں تائیں نے جان چھڑنی، انہیں نہیں چھوڑنی جان۔ میرے پیغمبر فرماندے نے جدو بندہ رات نو نیند کردا ہے سوندے ادھروں بندہ سوندا جاندا ہے، وہ اپنی ڈیوٹی نبھان واسطے آ جاندا ہے۔ آپ فرماندے نے 3 گنڈاں وجدیاں نے، 3 گرا شیطان ماردا ہے بندے نو۔ میرے پیغمبر فرماندے نے 3 گیرا ماردا ہے بندے نو، تے پھر آ کے نہ انہاں گیرا دے اوتے انج کر کے ہاتھ ماردا ہے اپنا، سویا رہ ستا رہ ہلے تیری رات بڑی لمبی ہے، سویا رہ ستا رہ ہلے نماز فجر دا وقت بڑی دور ہے، سویا رہ ہلے تہجد دا وقت بڑی دور ہے۔ میرے نبی فرماندے نے جڑے امام دے کچے ہوندے نے، جڑے امام دے بالکل نرم ہوندے نے، وہ اپنی تہجد بھی شیطان دے ہتھوں گوا پیندے نے، اپنی فجر بھی گوا پیندے نے، تے جنہاں نو اللہ توفیق دیندا ہے او اٹھ کے پڑھ لیندے نے، دعا پڑھ دے نے، تے نال ہی اللہ انہاں دی ایک گانڈ شیطان والوں لگی کھول دیندا ہے، وضو کردے نے دوجی کھل گئی، تے جناب اللہ دے ہاں سجدے آ کے پہ جاندے نے، تینے کھل جاندیاں نے۔ میرے نبی دی بخاری دی حدیث فاصبحا نشیطا طیبا نفس، میرے پیغمبر فرماندے نے اس بندے نے صبح کیتی ہے چاکو چوبند والی صبح کیتی ہے تے زندہ دل والی صبح کیتی ہے۔
جنہیں بندے نے فجر دی نماز اٹھ کے پڑھی شیطان دی لگیاں گراں دو انہیں کھول کے تے شیطان نو للکاریا اللہ دی فرمان برداری کر کے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نے فیتا فرمایا جنہیں فجر پڑھی انہیں چاکو چوبند انہیں چلاک صبح کی تھی جنہیں فجر دی نماز پڑھی جنہیں تہجد تو بعد فجر دا اہتمام کیتا میرے پیغمبر نے فرمایا انہیں خوبصورت صبح کی تھی انہیں بڑی عظیم و شان صبح کی تھی انہیں زندہ دل والی صبح کی تھی اے میں نہیں کہتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے آپ فرمان دینے جڑا بندہ فجر پڑھدا ہے وہ بندہ زندہ دل ہے جڑا تہجد پڑھدا ہے بندہ زندہ دل ہے آؤ اگے توجہ فرماؤ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایسے حدیث دے ٹکڑے اندر اگے میرے پیغمبر نے فرمایا وَإِلَّا أَصْبَحَ خَبِيثًا نَفْسِ كَسْلَانًا میرے پیغمبر فرمان دینے جڑا بندہ ستا رہا فجر نہ پڑھی فجر بھی گوائی تے تہجد بھی گوائی میرے پیغمبر فرمان دینے ہوں دی کوئی بادری نہیں وَإِلَّا أَصْبَحَ خَبِيثًا نَفْسِ جس بندے نے فجر بھی نہ پڑھی تے تہجد بھی نہ پڑھی میرے نبی فرمان دینے انہیں خبیث قسم دی صبح کیتی ہے خبیث بندہ ہے میرے پیغمبر نے فرمایا اور جن نے فجر نہیں پڑھی وہ بندہ خبیث ہے جن نے فجر اٹھ کے ٹائم تے نماز ادا نہیں کی تھی وہ بندہ خبیث ہے جڑا سورج اگن تو پہلا نہیں اٹھیا وہ بندہ خبیث ہے وہ سونیا بندہ خبیث آج کوئی مولوی کوئی کہہ دے کسے نو یار تو بڑا بڑا خبیث ہے تے ساڑھے پراؤں نو ڈانگ لے کے مارن تک پہنچن گے تے جنہوں میرے محمد کہہ دینا میرا امتی خبیث ہے انہوں جنت لبے گی دعا کرو اللہ فجر ٹائم تے پڑھن دی توفیق دے شیر شور مینوی ہوندے نے لیکن مسئلے مسائل دی گفتگو ہو جاتے ہو دا فائدہ ہو جاندہ ہے کیوں جی گل صحیح ہے کہ غلط ہے سمجھ بھی آندی ہے ماشاءاللہ میرے نبی نے فرمایا اس بندے نے خبیث صبح کیتی ہے اگے توجہ فرمائیے میرے محبوب پیغمبر دا اگلا فرمان سنیے میرے پیغمبر فرما جڑا ستا رہا ہے کو اور بھی نقصان ہوندا ہے کو اور بھی روایت صحیح البخاری دے اندر فرمایا ذاکا رجل بال الشیطان فی اذنیہ کو سمجھ آئیے نبی پاک فرمان دے جڑا بندہ ستا رہا ہے اس بندے دی کوئی بہادری نہیں بلکہ نبی پاک فرمان دینے ذاکا رجل بال الشیطان فی اذنیہ میرے نبی فرمان دینے جڑا بندہ فجر دے ٹائم نہیں اٹھدا انہیں اپنے کناں وچ شیطان کو پیشاب کروا دیا ہے یہ 1.5-2 سال پہلا جمعہ پڑھایا تے حدیث میں بیان کی تھی فرمایا جڑا بندہ فجر وقت تے نہیں پڑھدا انہیں کناں وچ کیندے کول پیشاب کرایا ہے اور جڑا فجر جنہیں کناں وچ شیطان پیشاب کر دے اس بندے نو صحت ملے گی اس بندے دی صحت بھی گئی جڑا سویرے سویرے اٹھ کے کناں وچ شیطان کول گلوکوز پواندا ہے جڑا بندہ شیطان کول پیشاب کراندا ہے سجے کان وچ وی کھبے کان وچ وی او دا دماغ بھی گیا او دی عمر بھی گئی تے او دی سوچ بھی ختم او دا رزق بھی گیا تے اس دے جسم اوے جے جسم اندر رب دے دشمن شیطان نے پیشاب کر دینا ہے او دے جسم میں بیماریاں آنیاں نے کہ نہیں وہ جدے جسم میں شیطان نے پیشاب کرنا وہ جسم دے اندر پھر صحت رہے گی صحت کدی نہیں ہو سکتی سونےو اللہ کو دعا کرو اللہ شیطان کو پیشاب نہ کران دی توفیق دے آمین کہہ دیو میرے مصطفیٰ فرمان دے دے کناں میں شیطان نے پیشاب کیتا ہے اور اگے سنو نا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی فرمان دے نے میں اپنے قبیلے دے کاریاں نو انج پچھان دا سا میرے قبیلے دے کاری سن حافظ قرآن حضرت ابو موسیٰ شریف فرمان دے نے میں اپنے قبیلے دے حافظانو کاریانو انج پچھانیا کردہ سا رات دے وقت و تہجد وچ قرآن اچھی اچھی پڑھیا کردے سن کہ میں نو پتہ لگ جاندہ سی میں بازار اندر نکل جاندہ سا میں چوکا اندر نکل جاندہ سا جدو ساڑھے رشتہ دار حافظ قرآن دے کاری قرآن پڑھ دے سن تے میں نو پتہ لگ جاندہ سی اونا دی قرآن پڑھن دی آواز مدینے دیاں گلیاں اندر ہوندی سی
او کنا پیارا سما ہوئے گا جدو تہجد ورے میرے نبی دے صحابہ قرآن پڑھ دے ہون گے تے انہاں دیاں آوازاں گلیاں بازاراں چوندیاں ہون گیاں. یہ دے نال واقعہ ملدا ہے نا حضرت ابی بن کعب دا رضی اللہ تعالی عنہ. حضرت ابی بن کعب اما عائشہ فرما دیاں نے میں کسے کام نال گئی باہر تے مسجد نبی دے نال پہنچیاں. نبی دا ایک صحابی ہے جڑا بڑا پیارا کر کے قرآن پڑھ رہا ہے. اما فرماندیاں نے میرا دل ہی نہ کیتا میں اتھے کھڑی ہو گئیاں تے میں اپنے پڑھن والے دا قرآن سننی پیاں. قرآن سندیاں اما عائشہ فرماندیاں نے میری آنکھاں چوں آنسو نکل آئے تے قرآن سن کے میں رون لگ پیاں. قرآن سندی علی میں کھڑیاں کہ ادھروں اللہ دے نبی آ گئے. آپ فرماندے نے ما یبکی کی عائشہ رون دی وجہ کی ہے. اللہ دے نبی جی ویکھو تے سنو تے سید تہاڈا صحابی قرآن کنا سونا پڑھ رہا ہے. میرے نبی بھی رون لگ پیا. مسجد اندر پہنچے ابی بن کعب قرآن دی تلاوت کر رہا ہے. میرے نبی ابی دے پیچھے کھڑے ہو گئے. آپ فرماتے نے اللہ میں تیرا کنا کو شکریہ ادا کراں جس رب نے میرے صحابہ دی جماعت دے اندر ایڈے ایڈے سونیاں آوازاں والے کاریاں نو پیدا کیتا ہے. ابی نے جدوں میرے نبی دی گل سنی ہے تے ابی رک گیا. قرآن دی تلاوت بند کر دیتی ہے. آپ فرماتے نے ابی سونیا قرآن کیوں نہیں پڑھدا؟ آقا جی مینوں شرم آندی ہے. قرآن صاحب قرآن سامنے ہوئے تے میں اودے سامنے قرآن پڑھ کے سناواں. آقا نے فرمایا ابی سونیا عرشاں تو جبریل آیا ہے. جبریل کہندا ہے میرے سونیا محبوبہ تسی اپنے ابی صحابی نو قرآن پڑھ کے سناوو. تسی اپنے صحابی ابی نو ہن قرآن پڑھ کے سناوو. ابی کہندا سونیا محبوبہ کیا اللہ نے واقعی میرا عرشاں تے نام لے کے آکھیا کہ اپنے صحابی ابی نو قرآن سناؤ؟ آپ فرماندے نے ابی سونیا اللہ نے عرشاں تے واقعی تیرا نام لے کے آکھیا کہ میرے نبی نو کہو اپنے صحابی ابی نو قرآن پڑھ کے سناؤ. اگے تہجد وگے ساڈے گھراں دے اندروں آوازاں رب دے قرآن دیاں سن. ہن آوازاں کیڑیاں دیاں نے؟ گانیاں دیاں، فلماں دیاں، ڈرامیاں دیاں. اوے سونیا باز آ جائیے اس کم تو کدھر اے نہ ہوے امال برباد کر دیتے جان. یاد رکھو جڑا بندہ نماز پڑھ کے گانا سندا تا کوئی جناب عمل قبول نہیں. جڑا نماز پڑھ کے فلماں ویکھے، جڑا نماز پڑھ کے ڈرامے تے بے حیائیاں ویکھے او دی کوئی نماز قبول نہیں. انہیں رب نال جنگ کیتی ہے. حضرت عمر رضی اللہ تعالی غالباً نبی پاک دے نال ٹرے جا رہے ہیں. رستے اندر گانے دی آواز آئی ہے. میرے پیغمبر نے دونوں کنا مبارکاں اندر انگلیاں دل گیاں. آپ فرماندے نے میرے جان سارا مینوں دس لے آواز گانے دی آ رہی ہے کہ نہیں آ رہی؟ سونیا محبوبہ آواز ختم ہو گئی ہے. میرے پیغمبر نے انگلیاں مبارکاں نوں باہر کڈ لیا. ہن امتیو میں تانوں پوچھنا چاہنا، او جوانوں میں تانوں سوال کرنا چاہنا، اج دا نوجوان جس نبی دا کلمہ پڑھدا ہی او نبی تے گانے دی آواز سن کے کنا اندر انگلیاں لے لبے. اج دا جوان ہیڈ فری کنا اندر لا کے کنجریاں دے ناچ بھی سنے، ڈرامے بھی سنے، فلماں بھی ویکھے تے ہر قسم دا گند بھی سنے. نا سونیو قرآن جتھے پڑھیا جاندا ہے اوتھے زندگیاں تبدیل ہو جاندیاں نے. جتھے گانے بھی پڑھے جان تے قرآن بھی پڑھیا جائے پھر اوتھے اثر نہیں ہوندا. قرآن تے ہوندا ہی نور تے وے، قرآن تے ہوندا ہی صاف دل تے وے، قرآن تے ہوندا ہی صاف گو بندے تے وے. قرآن اوتھے عمل کردا وے جتھے بندہ قرآن حدیث واسطے صاف ہوے. اللہ فرماندے نے میں سارے نالوں بہتا نبی دے صحابہ دے دلاں نوں پرکھیا. مینوں نبی دے صحابہ دے دل ہی بہترین لگے نے جڑے قرآن واسطے نے، جڑے میرے محمد دی حدیث واسطے بنے نے. دعا کرو اللہ نفلی نماز دا پابند بنا دے، اللہ قرآن حدیث نو عمل کرنے والا بنا دے. انشاءاللہ تہجد پابند رہنا ہے. اللہ دے فضل کوشش کرنی ہے تہجد پڑھن دی انشاءاللہ باقی بھی نفل پڑھنے نا انشاءاللہ. دعا کرو اللہ پاک سانو سارے انو پنج گانا نماز دے نال اللہ اشراق اور پھر نماز الضحیٰ اللہ تہجد دا بھی کامل پابند بنا دے. اے او اعمال نے جنہ دے ذریعے اسی اللہ دے ہاں کچھ نہ کچھ اللہ دے ہاں گزارش کر سکاں گے کہ یا اللہ چلو آ ساڈیاں نیکیاں اعمال صالح نوافل شامل نے تے انہاں دی وجہ تو اللہ سانو جنت انشاءاللہ ضرور عطا کرے گا. میری دعا ہے کہ میں جو کچھ
کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین.